الانبیاء دے غلاموں توجہ دینی ہے تیرے تے میرے نبی امام الانبیاء تاجدار کائنات صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے ذکر دا جلسہ میرے مالک نے خود لا مکانہ دے منایا میرے مالک کائنات نے عالم ارواح دے اندر تمام نبیاں دی روحانو جمع کیتا اور کسے اس جلسے دے اندر کسے ناپاک دی روح نو مالک نے نہیں آن دیتا کسے وہابی دیوبندی دی روح نہیں آئی اور کسے بے ادب دی روح نہیں آئی کسے یہودی دی روح نہیں آئی کسے عیسائی دی روح نہیں آئی کسے ناپاک دی روح نہیں آئی مالک کائنات نے اپنے پاک نبیاں نو جمع کیتا اور جمع کر کے مالک کائنات نے فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ مالک کائنات نے تمام نبیوں نو جمع کر کے فرمایا او میرے پاک پیغمبرو جس ویلے تانوں میں نبوت عطا کراں تانوں میں کتاب عطا کراں تانوں حکمت عطا کراں تسی دنیا چ جاؤ لوکاں نو جا کے میری توحید دسو لوکاں نو دسو اللہ ایک ہے اودا کوئی شریک نہیں اور رزق دیون والا جان دیون والا کل کائنات نو پیدا کرن والا اولاد دین والا اللہ خالق کائنات نور دین والا دل نو روشن کرن والا او عبادت دے لائق اودا کوئی شریک نہیں اللہ نے نبیوں نو فرمایا میری توحید دا اعلان کرنا ہے اور توحید دے نال نال تساں اپنی نبوت اور رسالت دا اعلان کرنا ہے امام الانبیاء دے غلاموں اس جلسے دے اندر سب تو پہلے تیرے تے میرے خدا نے پاک محبوب دی آمد دا اعلان کیتا فرمایا اے پاک نبیو کہ تسی جب دنیا چ جانا ہے جا کے اپنی نبوت اور رسالت دا اعلان کرنا ہے میری توحید دا اعلان کرنا ہے او پاک نبیو اگر تواڈے ہوندیاں میرا پاک محبوب آ جائے میرا رسول آ جائے فرمایا ثم جاءکم رسول مصدق لما معکم لتؤمنن به ولتنصرن اللہ نے فرمایا جے تواڈی موجودگی چ آ جاوے پھر مڑ تسی اپنا کلمہ نہیں پڑھنا پھر پاک محبوب دے امتی بن کے اودا کلمہ پڑھنا سبحان اللہ اور پھر مالک کائنات نے فرمایا کہ تسی اقرار کر دے انہاں کہ قالوا اقررنا ہاں مولا سی اقرار کرنے ہیں تیری گل مننے ہیں یا اللہ سی وعدہ کیتا جب دنیا چھاڑی موجودگی چاہے او امام الانبیاء دے غلاموں پھر ہر اللہ دا پاک نبی آندا رہا اور اپنے دور دے اندر تیرے تے میرے نبی امام الانبیاء تاجدار کائنات صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی نبوت اور رسالت دا اعلان کردا گیا او میں چیدہ چیدہ حوالے دیندا جاواں میں اللہ دا قرآن پڑھدا جاواں مالک کائنات نے جناب حضرت خلیل ابراہیم علیہ السلام نے حکم دیتا او پاک خلیل میرا گھر کعبہ تعمیر کر کے پھر میرے گھر دے اندر کھڑا ہو کے دعا مانگ اللہ دے پاک خلیل حضرت ابراہیم علیہ السلام نے دعا کیتی اے مالک کائنات ربنا وبعث فیہم رسولا اے مالک کائنات تیرے حکم دے نال میں تے میرے بیٹے اسماعیل علیہ السلام نے تیرے پاک گھر کعبے نو تعمیر کیتے یا اللہ انہوں آباد کرنے والے انہوں وسان والے پاک رسول نو بھیج سبحان اللہ اور پھر اس تو بعد نعرہ رسالت نعرہ حیدری تشدید میلاد النبی او امام الانبیاء دے غلاموں حضرت عیسیٰ علیہ السلام نے دریا اردن دے کنارے کھڑے ہو کے تیرے تے میرے پاک نبی دی آمد دا اعلان کیتا اللہ دا قرآن بولیا سورہ صف ارشاد ہویا وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِ اسْمُهُ احمد حضرت عیسیٰ علیہ السلام نے دریا اردن دے کنارے کھڑے ہو کے فرمایا او میرے پاک امتیو میرے تو بعد ایسا ایک پاک رسول آن والا ہے جدا نام ارشاد احمد فرشاد سبحان اور تیرے تے میرے نبی امام الانبیاء تاجدار کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا انا دعوت ابراہیم و بشارت عیسیٰ حضور علیہ السلام نے فرمایا خود حضور علیہ السلام نے اپنی آمد دا اعلان او پاک نبیاں دے ذریعے کیویں کیتا تیرے تے میرے نبی امام الانبیاء تاجدار کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا لوگوں میں ایویں نہیں آیا میرے تو پہلے جڑے اللہ دے پاک نبی آئین انہوں میرا اعلان کیتا ہے
حضرت ابراہیم علیہ السلام دے بارے میرے ربی نے فرمایا ربنا وبعث فیہم رسولا دی دعا انا دعوت ابراہیم دی صورت دے اندر میں آ گیا ہوں. حضرت عیسیٰ علیہ السلام دے بارے حضور نے فرمایا لوگوں میں ایویں نہیں آیا, میرا اعلان میرے تو پہلے اللہ دے پاک نبی عیسیٰ کر گئے. سبحان اللہ. بشارت عیسیٰ میں آپ نہیں آیا. اور امام الانبیاء دے غلاموں میں دوسرا حوالہ دے کے میں بریلوی دی تاجدار دی زبان وچ گل کر لواں. امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دی شان دے وچ میرا اللہ بول اللہ دے قرآن نے ارشاد اللہ دے قرآن مجید فرقان حمید دے اندر ارشاد فرمایا اللہ دا قرآن بولے فرمایا هو الاول والآخر والظاہر والباطن. سبحان اللہ. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ ارشاد فرمانے متا وجبت لکن نبوہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضور تو انہوں نبوت کدوں عطا کیتی گئی. سبحان. حضور علیہ السلام نے فرمایا وآدم بین الروح والجسد کہ اے ابو ہریرہ حضرت آدم علیہ السلام روح اور جسم دے درمیان موجود ہیں, میں اس ویلے بھی نبی ہے. سبحان اللہ. اور پھر حضرت شیخ محقق عبدالحق محدث دل بھی رحمت اللہ تعالیٰ علیہ آپ ارشاد فرماندے ہیں اے جڑی آیت ہے نا هو الاول والآخر والظاہر والباطن, اس دے مقدمے دے اندر آپ ارشاد فرماندے ہیں اس آیت دے اندر جتھے اللہ دی حمد اے آیت جتھے حمد خدا ہے اتھے نعت مصطفیٰ ہے. سبحان اللہ. وہ کہویں جی اللہ تو اول ہے, نبی کیسے اول ہو گئے؟ آخر کی صفت تو اللہ کی ہے تو نبی کیسے آخر ہو گئے؟ میں کہ زبان ہوتی نا تیرے منہ دے وچ شیخ محقق دی, تیرے دل وچ جڑے سینے دے وچ دل ہوندا نا بریلی دے تاجدار دا. آؤ امام الانبیاء دے غلاموں میرا بریلی دا تاجدار بولیا. آپ نے فرمایا وہی ہے اول وہی ہے آخر وہی ہے ظاہر وہی ہے باطن. سبحان اللہ. وہی ہے اول وہی ہے آخر وہی ہے ظاہر وہی ہے باطن. اسی کے جلوے اسی سے ملنے اسی کے جلوے اسی سے ملنے اسی سے اس کی طرف گئے تھے. سبحان اللہ. اور پھر میں عرض کیتا ہے دل سینے دے وچ بریلی دے تاجدار ورگا, زبان ہوے شیخ محقق ورگی, پھر ایک قرآن سمجھ آتا ہے, پھر شان مصطفیٰ سمجھ آندی ہے, میں سمجھ نہیں آندی. اور سلطان اور عارفین سلطان باؤ بولے انہاں بندیاں واسطے گل کیتی. آپ فرماندے او بندے جڑے قرآن پڑھدے جڑے حدیث پڑھدے مگر امام الانبیاء تاجدار کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دی شان و عظمت گھٹاون دی کوشش کردے. امام الانبیاء تاجدار کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات دی تنقیص کرن دی کوشش کردے, علم نو گھٹاون دی کوشش کردے. آپ فرمایا علم پڑھیا